اور میں خطاب واسطے دعوت دیاں گا استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب نو ذرا سارے بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه عليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
والذین هم علی صلاتهم یحافظون اولئک فی جنات مکرمون او کما قال اللہ تعالی فی مقام آخر وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین اے جل سے دنیا دے ہون دے راخسن ہزارہ ہوسن آسان ہوسن اے جل سے دنیا دے ہون دے راخسن ہزارہ ہوسن آسان ہوسن اے وقت کروٹ بدل دا راہسی بغارہ ہوسن آسان ہوسن ہجرت دیرت جد سول سی مکین اپنے مکان بدل سن ہجرت دیرت جد سول سی مکین اپنے مکان بدل سن مکین ہوسن مکان ہوسن دیوارہ ہوسن آسان ہوسن مکین ہوسن مکان ہوسن دیوارہ ہوسن آسان ہوسن اے جل سے دنیا تے ہوند راخسن ہزارہ ہوسن آسان ہوسن مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانوں اس مقام تے سالانہ 10ویں سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑھا سارے اندہ مل بیٹھنا احباب دا اس عظیم و شان کانفرنس دا اتمام انتظام فرمانا مولانا محمد ثاقب ربانی صاحب مولانا قاری محمد اسلم ربانی صاحب مولانا رانا یاسین تبسم صاحب برادر محترم بھائی محمد خالد صاحب دیگر انہ دے رفقا احباب جماعت اور ساڑی ایتھوں دی مسجد دے امام خطیب حضرت مولانا قاری محمد عارف فاروقی صاحب حافظہ اللہ مقامی جماعت اہل گاؤں اور ماشاءاللہ میرے دائیں اور بائیں قائدین ضلع پاک پتن مولانا سردار علی سردار صاحب قاری خلیل اللہ فاروقی صاحب بھائی محمد طاہر بھٹا صاحب اور اس بزم دے مہمان خصوصی محترم حاجی محمد اکرم صاحب بھائی محمد اجمل بھٹا صاحب چودھری محمد سعید ڈھلو صاحب دیگر احباب اور برادر محترم قاری محمد سعید زیاد صاحب اور اسی طرح ہرون آباد کو ساڑھے بڑے پیارے بھائی شیخ محمد زاہد صاحب صدر اہل حدیث یوتھ فورس سٹی ہرون آباد مولانا سید محمد عبداللہ شاہ صاحب بھائی محمود صاحب دیگر احباب تشریف لے کے آئے اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے
میرے تو قبل میرے بڑے بھائی جان خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ بڑے پیارے انداز دے اندر اللہ تعالیٰ دی توحید اس احباب نو سنا رہے انہاں تو قبل خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا قاری نیاز الرحمن یزدانی صاحب قاری ریاض محمود ثاقب صاحب قاری محمد یامین ربانی صاحب مولانا حافظ محمد بلال سبحانی صاحب میں اگر کسی دوست دا کسی عالم دین دا نام رہ جائے معذرت خان اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ نوازے اللہ تعالیٰ نے اس کائنات دے اندر بے شمار مخلوقات پیدا کیتیاں ساریاں مخلوقات تو افضل اور اعلیٰ انسان نو بڑھایا سورہ فرقان دے اندر اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا اللہ فرماتے ہیں تحقیق اسی ابن آدم نو عزت عطا فرمائی بر و باہر دیاں سواریاں عطا کیتیاں پکیزہ چیزاں دا رزق عطا کیتا اور اپنیاں بڑیاں ساریاں مخلوقاں تے فضیلت عطا فرمائی اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے حضرت انسان دی عظمت بھی بیان کیتی ہے اور فضیلت بھی بیان کیتی ساریاں مخلوقاں تو افضل اور اعلیٰ اللہ تعالیٰ نے انسان نو ابن آدم نو بڑھایا برادر محترم خطیب پاکستان للکار شہید حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تشریف فرما نے اللہ تعالیٰ نے انسان نو اتنی عظمت عطا کیتی ہے کہ مالک کائنات نے انسان دی ڈیزائننگ آپ کی تھی اللہ نے انسان دی ڈیزائننگ وہ بولو بیس بند کر کے آواز کھولو ذرا ایکو بھی کھول دیتا انسان دی ڈیزائننگ آپ کیتی ہے اس ڈیزائننگ نو اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بیان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ فرمایا اسی انسان نو مٹی تو پیدا کیتا مراد حضرت آدم علیہ السلام پھر نسل آدم نو بڑھان واسطے اللہ تعالیٰ نے فرمایا ثم جعلناہ نطفۃ فی قرار مکین انسان دے دنیا تے آن دا سبب میرے تیرے دنیا تے آن دا سبب ڈاکٹر وکیل جج پروفیسر امام خطیب شیخ الحدیث پیر سید سردار جگیردار ڈیرے دار یہ دنیا تے آن دا سبب فرمایا پانی دا ایک قطرہ اس پانی دے قطرے نو اللہ تعالیٰ نے لوتھڑا بڑھایا پھر لوتھڑے دا گوشت بڑھایا پھر گوشت دیاں ہڈیاں بڑھائیاں پھر ہڈیاں دے جوڑ جوڑے اور ایسے جوڑ جوڑے فرمایا الذی خلقک فسواک فعدلک فرمایا سارے برابر برابر جوڑے اتنا سونا بنایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحی لا الہ الا هو فادعوه مخلصین له الدین الحمدللہ رب العالمین اللہ فرماندے نے انسان اسی زمین نو تیرے واسطے قرار بنایا آسمان نو چھت بنایا پھر تیری صورت بنائی فاحسن صورکم سونی بنائی اور پانچ قسمہ چوکے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم
فرمایا سانو تیم دی قسمیں، سانو زیتون دی قسمیں، تورے شائنات دی قسمیں اور بلد امیم دی قسمیں، لام تے قد جتے آجے وہ قسم بن جاندے۔ فرمایا اللہ نے اسی انسان نو سونا بنائے، پیارا بنائے، خوبصورت بنائے، ایڈیاں عزتان نال بڑھا کے تے اگے اللہ تعالیٰ پتہ کی فرماندے نے، فرمایا میرے بندے ویکھیا جے بڑی بڑی گال کر لگا، میری پوری تقریر سمجھو اس جملے دے اندر ہے۔ اللہ فرماندے نے میرے بندے میں جویں تینو دنیا تے سونا تے عزت نال بنائے نا، عزت والا بنائے، اولئک فی جنات مکرمون، فرمایا اسی تینو جنت بھی دواں گے تے جنت دے اندر عزت بھی دواں گے، جنت بھی تے جنت دے اندر عزت بھی۔ میں کہنا غلط جنت دی کافی سی، قاری صاحب لفظ جنت دی کافی سی تے اللہ فرماندے نے جنت بھی تے جنت دے اندر عزت بھی۔ اے اللہ تعالیٰ نے جنت دے اندر درجے بڑھائے، فضیلتاں بڑھائیاں۔ کئی لوگ ایسے ہونگے جنہاں نو اللہ تعالیٰ کئی لوگاں تے جنت دے اندر فضیلت عزت عطا فرمائے گا۔ غور کرنا، ماسٹر کھولو تھوڑا جا، آواز کھولو۔ حضرات آئیے وہ کیڑے لوگ ہونگے، وہ کیڑے خوش نصیب ہونگے جنہاں نو پروٹوکول ملے گا، جڑے عزت نال جنت وچ جانگے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے دو مقامات تے، ویسے تے اللہ نے کئی ایک مقامات تے مومنان دا ذکر کیتا ہے، دو مقامات تے اللہ تعالیٰ نے اپنے مومن بندیاں دیاں صفتاں بیان کیتیاں نے۔ میں نا 4-5 گھنٹے دی تقریر تو انہوں 1 گھنٹے 55 منٹیں سنانی ہے، اس بات تے جلدی جلدی میں شروع وچنا ایتاں دا ترجمہ تے مفہوم تو انہوں سمجھانا چاہاں۔ اللہ تعالیٰ نے سورہ مومنون دے اندر اپنے مومن بندیاں دیاں 6 صفتاں بیان کیتیاں، تے پہلی صفت جڑی اللہ نے بیان کی تھی، فرمایا الذین هم علی صلاتہم خاشعون، میرے جڑے مومن بندے نے نا وہ اپنی نمازاں اندر خشوع و خضوع کر دے۔ تے پھر اللہ تعالیٰ نے درمیان دے اندر 5 صفتاں بیان کرتا بعد فرمایا والذین هم علی صلواتہم یحافظون، فرمایا اے میرے مومن بندے اپنی نمازاں دی حفاظت کر دے نے۔ اللہ تعالیٰ نے مومنہ دیاں صفتاں دا آغاز بھی نماز تو کیتا تے اختتام بھی، بولو کہا دیتے نماز دے نا تے چپ کیوں کر جانا، آغاز بھی نماز تو تے مومنہ دیاں صفتاں دا اختتام بھی نماز تے۔ اسی طرح اللہ تعالیٰ نے سورۃ المعارج دے اندر اپنے مومن بندیاں دیاں 11 صفتاں بیان کیتیاں، اور پہلی صفت بیان کی تھی الذین هم علی صلاتہم دائمون، فرمایا میرے مومن بندے ہمیشہ نماز پڑھن والے، اے نہیں کہ فجر دی پڑھ لی تے باقی 4 چھڑ دیتیاں، ایک دن پڑھ لی تے 4 دن چھڑ دیتیاں۔ اللہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا، ماشاءاللہ یہ دانی صاحب خطاب کر کے جا کے پھر دوبارہ آ گیا، اللہ انہاں دانا مبارک فرمائے، اللہ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ توجہ ہے ماشاءاللہ، ہاتھ بخاؤ گا ماشاءاللہ، اللہ سلامت رکھے۔ فرمایا مومن بندے اپنیاں نمازاں دے اندر ہمیشہ کی رکھ دینے، ایک 11 صفتاں دے اندر اللہ نے پہلی صفت مومنان دی نماز والی بیان کی تھی، تے آخری صفت پتہ کی بیان فرمائی، فرمایا والذین هم علی صلاتہم یحافظون، 10 صفتاں بیان کرن دے بعد پھر فرمایا میرے مومن بندے اپنیاں نمازاں دی حفاظت کر دیں۔ ایتھے بھی آغاز نماز تو تے اختتام نماز تے، یہ تو پتہ چل دے کہ مومن ہے ہی وہ بندہ جدی زندگی دے اندر نماز دے، جدے کوئی نماز کوئی نہیں انہوں مومن کہوان دا حق کوئی نہیں۔ اوتھے اللہ تعالیٰ نے 6 صفتاں بیان کر کے شروع دے اندر تے آخر دے اندر نماز دا ذکر کر کے فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس، فرمایا اے ہوئی لوگ وارث نے تے کادے وارث نے، جنت الفردوس دے وارث۔ جنت دے اندر سب تو اعلیٰ جڑا مقام ہے وہ کیے جنت الفردوس۔ آپ نے فرمایا جدوں بھی اللہ کو سوال کرو کیڑی جنت دا سوال کرو، جنت الفردوس دا۔ حضرات ایتھے اللہ تعالی نے فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون، وہ تھے فرمایا اولئک فی جنات مکرمون،
فرمایا اے جنت وچ بھی جان گے تے عزت نہ جان گے. آئیے حضرات میں انشاءاللہ خوش نصیب جنتی لوگاں دا تذکرہ کرنا چاہنا ماں, جنتی روحاں دا تذکرہ کرنا چاہنا ماں, بڑی محبت نل بڑے پیار نل سماعت فرمانا. اور میں دوبارہ برکت واسطے قرآن پاک دیاں جڑیاں 2 آیتاں خطبے دے اندر پڑھیاں نے وہ پڑھنا چاہواں گا. رحمت کائنات جناب محمد اونچی صلی اللہ ہو, ذرا گج بج کے صلی اللہ ہو, پیار محبت نال صلی اللہ ہو. نبی دا جمال سونا, رب دا کمال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. ربیع الاول دا مہینہ چلتا پہ, میں چاہنا میرا بھی تھوڑا جا حصہ پہ جائے. نبی دا جمال سونا, رب دا کمال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. تکیا حضور نو دل دے سرور نو, سجدہ حلیمہ نے تکیا حضور نو دل دے سرور نو, تکیا حضور نو دل دے سرور نو, دل دے سرور نو. مکھڑا آقا دا بڑا با کمال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. کو سبحان اللہ, اونچی کو سبحان اللہ. تکا سٹارٹ نہ بڑھو, ہر واری تو انہوں جگانا پہندہ ہے, بلانا پہندہ ہے, کہنا پہندہ ہے. کہو سبحان اللہ, کو آپے کہو ہے سبحان اللہ, اونچی کہو ہے سبحان اللہ. تو آڑا نہیں دل کردہ سونے دا حسن ویک کے سبحان اللہ کہو. سونے دا جمال سونا, رب دا کمال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. نبی دا جمال سونا, رب دا کمال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. اور خلیمہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے, حلیمہ نظارے ڈٹھے جگ تو پیارے ڈٹھے, جگ تو پیارے ڈٹھے, جگ تو پیارے ڈٹھے. رحمت خزانہ ملیا آمینہ دا لال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. نبی دا جمال سونا, رب دا کمال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. پوری گارنٹی نال میں کہنا جملہ سن کے انشاءاللہ تڑپ جاؤ گے تے اگلے جلسے تک یاد رکھو گے. حسن دا بادشاہ جگ دا نواب سونا, پھلاں دے وچوں جیویں پھل گلاب سونا. حسن دا بادشاہ, حسن دا بادشاہ جگ دا نواب سونا, پھلاں دے وچوں جیویں پھل گلاب سونا. اور سونی عادات سونی مٹھی گل بات سونی, سونی عادات سونی مٹھی گل بات سونی, مٹھی گل بات سونی. حسن و جمال اخلاق نال نال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. نبی دا جمال سونا, رب دا کمال سونا, بچپن آقا دا
بڑا بے مثال سونا اللہ تعالیٰ نے اس سونے پیغمبر دے سونے قلب ادر تے عظمت والا شانہ والا قرآن پاک نازل فرمایا والذین ہم علی صلاتہم یحافظون فی جنات مکرمون فرمایا جڑے لوگ اپنی نمازاں دی حفاظت کر دینے حیدر ویکھی تلی والے آ رنگ شاپ دے رہن والے آ دس چک توان والے آ ڈا کمیر دے رہن والے آ پاک پتم دے آ دوستا سائی وال گردو نوا توان والے میرے باپ میرے پیارے بھائی آئیے غور کرنا توجہ کرنا اللہ تعالیٰ نے انہاں لوگاں دا ذکر کیتا جڑے اپنی نمازاں دی حفاظت کر دینے فجر دی بھی حفاظت کر دینے زور دی بھی حفاظت کر دینے مغرب دی بھی حفاظت کر دینے عشاء دی بھی حفاظت کر دینے اپنی نمازاں دا خیال رکھ دینے کئی بندے نا بڑے شوق نال کہندے نظر جی فجر تے پڑھ لئی دیئے باقی نہیں پڑھیاں جاندیاں کما کاراں دے اندر مصروف ہو جانے ہیں اللہ اکبر اللہ دی قسم کائنات تے لوگو آج ہر بندہ اس مگن دے اندر میں پوچھیا حضرت تو کتھے مصروف ہے کہتا ہے میں پیڑی بان دے اندر مصروف ہاں میں پانی لگام دے اندر مصروف ہاں میں کاروباری سلسلے دے اندر مصروف ہاں میں دکان تے مصروف ہاں میں فیکٹری دے اندر مصروف ہاں میں کارخانے دے اندر مصروف ہاں میں پوچھیا اتنی محنت کیوں کر رہے ہیں کہتا ہے 4 پیسے بن جان گے میں کیا پیسے بن گئے تے کی ہوئے گا کہتا ہے برادری وچ نام بن جائے گا شریکے دے اندر نام بن جائے گا عزت دار بن جاواں گا اللہ میں کیا عزت مل گی پھر کی ہوئے گا عزت 10 سال دی عزت 20 سال دی عزت 30 سال دی عزت 40 سال دی عزت 50 سال دی عزت 60 سال دی عزت 70 سال دی آخر ایک دن آنے اس جسم دے اندروں روح نکل جانی ہے اے مٹی دے اندر مٹی ہو جائیں گا عزتاں ایتھے رہ جان گیاں اللہ فرما دے میرے بندے اے دنیا دی عزت دی خاطر سارا دن جاگن واسطے سارا دن محنت کرن واسطے ساری رات جاگن واسطے تیار ہے آخرت دی عزت ہمیشہ دی عزت ہے وہ دے واسطے تیرے کوڑے اتنا بھی ٹائم کوئی نہیں کہ اپنی نماز دی حفاظت کر لیں اگر ہمیشہ دی عزت چاہنے پھر اپنی نماز دی حفاظت کرنی پہنی ہے اپنے نماز دا رکھوالا بننا پہنے اپنی نماز دی چوکی داری کرنی پہنی ہے اپنی نماز تے پہرے داری کرنی پہنی ہے پھر ہوئے گا کی تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے قلب ادر تے اللہ تعالی قرآن پاک نازل فرمایا اللہ فرما دے اولئک فی جنات مکرمون میرے بندیو میں تانوں عزت دیواں گا تے جنت دے اندر دیواں گا جنوں جنت بھی لبے تے جنت دے اندر عزت بھی لبے او دے نسبت او دی قسمت دے کیا کہنے او دے مقدراں دے کیا کہنے اللہ میں قربان جاواں کیویں عزت ملے گی میں گل بخاری پاک دی حدیث تو شروع کرنا چاہاں گا امام بخاری رحمت اللہ علیہ نے تقریباً بخاری شریف دے اندر اس حدیث کو 4-5 مرتبہ لے کے آمدے سیدنا حضرت امام ابی ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا من انفقا زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کر دے قیامت دا دن ہوئے گا انو جنت دن آوازاں پہن گیاں آواز آئے گی ہاذا خیر ہاذا خیر ہاذا خیر اے میرے بندے اے خیر اے او چیزیں جڑی تو دنیا تے کما کے آئے اے او چیزیں جڑی تو دنیا تے حاصل کر کے آئے اللہ اکبر اللہ پھر ہوئے گا کی اللہ فرمان گے میرے فرشتیوں اور میرے بندے نو آواز لگاؤ نا جنت دے دروازیاں وچوں آوازاں پہن گیاں جنت دے 8 دروازے اللہ نے بنائے 8 دروازے جنت دے ایک دروازے دی اتنی مسافت ہے اتنی چڑھائی ہے بندہ 40 سال سفر کردا رہے تے ایک دروازے دی چڑھائی نہیں مکدی ایڈی وڈی جنت اللہ نے بنائی ایڈے وڈے جنت دے دروازے رب نے بنائے اس جنت دے دروازیاں وچوں آواز پے گی سب تو پہلا پتہ کس بندے نو آواز پے گی جنت دے اندر جڑا بندہ نماز پڑھدا رہیا انو باب الصلاۃ دے اندروں آواز پے گی آجا نمازیا ایتھوں گزر جاؤ اللہ بڑا بھج کے مسجد دے اندر آندا سی آواز آندی سی گئی علی الصلاۃ کام چھڈ کے آ جاندا سی
سے حیا علی الصلاۃ دی آواز آندی سی بیوی بچے چھڈ کے آ جاندا سے حیا علی الصلاۃ دی آواز آندی سی گھر چھڈ کے آ جاندا سے حیا علی الصلاۃ دی آواز آندی سی میری دکان تے گاہکاں دی لین لگی ہوندی سی پھر بھی چھڈ کے آ جاندا سے تیرا کارخانہ چلدا پیا ہوندا سی تیری فیکٹری چلدی پئی ہوندی سی تو فیکٹری تے کارخانے تے بلادے تے دکان دی پرواہ نہیں کیتی پرواہ کیتی ہے تے نماز دی پرواہ کیتی ہے آ جا ہن ہے نماز والے دروازے وچوں جنت دے اندر داخل ہو جاؤ فی جنات مکرمون جنت بھی ملے جنت کے اندر عزت بھی ملے اللہ اللہ جنت میں جانا ہی بڑی گل ہے جنت کے اندر جا کے جڑی عزت ملنی ہے او دی اس عظمت دے کیا کہنے پہلی آواز پہ گئی جنتی دروازیاں وچوں کائنات دے لوگوں ہے نماز دی بخاری دی روایت دے حوالے نماز والے دروازے وچوں اس واسطے میرے بھائی اپنی زندگی دے اندر نماز نو نافذ کر لے اپنی زندگی دے اندر نماز نو فرض کر لے روٹی رہندی ہے تے رہ جائے نماز نہ رہے پانی رہندے تے رہ جائے نماز نہ رہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا مینوں تین چیزاں بڑیاں پسند نے رحمت کائنات نے فرمایا مینوں خوشبو بڑی پسند ہے میرے پیغمبر جتوں گزر دے جاندے سن خوشبو آندیاں سن آپ فرماندے نے ہے مینوں عورت بڑی پسند ہے میرے پیغمبر نے بیوی دا احترام دسیا ہے میرے پیغمبر نے بیٹی دا احترام دسیا ہے میرے پیغمبر نے بہن دا احترام دسیا ہے میرے پیغمبر نے ماں دا احترام دسیا ہے چارے رشتیاں دا تعارف کراواں بات لمبی ہو جائے گی اور نبی پاک نے السلام دا اپنیاں بیویاں نال پیار آپ دے جسم دے خوشبو آندیاں اللہ اکبر اللہ دی قسم آپ نے تیسرے نمبر تے فرمایا وجویلتا قرۃ عینی فی الصلاۃ نماز میری اکھاں دی ٹھنڈک ہے نبی پاک نے السلام دی زوجہ محترمہ ماں عائشہ فرماندیاں نے نبی پاک ساڈے کولے بیٹھے ہوندے نماز دا ٹائم ہو جاندا آپ انج ساڈے کول اٹھ کے چلے جاندے جویں سانو جان دئی کوئی نہیں اتنا پیار سی میرے پیغمبر نو نماز نال اتنی محبت سی میرے پیغمبر نو نماز نال نماز پڑھیا کر دوستا مینوں یاد آ گیا مولانا محمد شریف الہآبادی رحمت اللہ کی تعالی فرمایا کر دے سن پڑھ لے نماز ادا کر لے زکات پڑھ لے نماز ادا کر لے زکات نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات چھڑ جانا جہان اڑیا سوچی گل بات نبی سلیمان حکم جناں تے چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایا ویلا ستیاں لگا لیا نمازی بن جا ویکھیا نہیں کل پرسوں دا واقعہ فروز وٹواں دے علاقے دے اندر دو بساں آپس دے اندر ٹکرائیاں نے تے کئی بندے اس دنیا نو چھوڑ کر کے چلے گئے نے مہینہ پہلے دا واقعہ ہے پنڈی پٹیاں دے علاقے دے اندر تقریباً کوئی 20-25 لوگ بس دے اندر جال کے مر گئے نے زندگی جال گئے نے پتہ نہیں کیڑے ویلے میریاں تیریاں ساواں دی ڈور ٹوٹ جائے پتہ نہیں کیڑے ویلے اسی جان چھڑ جائیے آجا نمازی بن کے مر جائیے آجا رب دی نماز پڑھ دیں دنیا تو ٹر جائیے زندگی دا کیڑا بھروسہ ہے زندگی دا کیڑا وسا ہے اگر دنیا تو جا کے آخرت دے اندر عزت پانا چاہنا ہے جنت دے اندر عزت دے اندر جانا چاہنا ہے پھر الذین هم علی صلاتہم یحافظون اولئک فی جنات مکرمون نمازی بندے جنت دے اندر جنت وچ بھی جان گے تے عزت نال جان گے اور کتنی کوئی عزت ہوئے گی ادھر ویکھیا جے کتنی کوئی عزت ہوئے گی اینجی تخت سونے دے لگے نے اینجی تخت سونے دے لگے نے اور جیویں گھیرے موتی سجے نے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب
صاحب وہ تو ہی جنت دے نہ دے بھی نہیں بولنے دے کدو بولنا جے کہو سبحان اللہ اب پیسے سٹن والا کام نہیں ٹھیک اللہ محبت قبول فرمائے لیکن ایک کام نہیں ٹھیک اللہ جزائے خیر عطا فرمائے اور جنہ جنت میں جانا تے جنت دا پروٹوکول لینا کہو سبحان اللہ اونچی کہو کھچ کے کہو سجا چوکے کہو سبحان اللہ اللہ جنہیں ہاتھ اٹھے نے انہوں جنت بھی دے تے جنت دے اندر عزت بھی عطا فرما اللہ انہاں لوگان دے اندر شامل کر جنہاں جنتیاں تے فضیلت ہوئے گی اللہ اکبر لخار کرنا تو جو کرنا اینجی تخت سنیں دے لگے نے اینجی تخت سنیں دے لگے نے اینجی تخت سنیں دے لگے نے اجیویں گیرے موتی سجے نے واہ مغل ملارے جنت دے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے اے جنت دے یہ جملہ میں تواڈی زبان میں جو سننا چاہنا گونج جانا چاہیے پنڈال آدھی سیرت النبی دا پیغام محبت نال واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے واہ تواڈی آواز اتھوں تک آئے گی تے گل لگے جائے گی واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے چاچا جی دھیان کرے آجے جنہ کدی زندگی جو سبحان اللہ نہیں کہی انشاءاللہ جملہ چھوڑ کے چڑپ کے کہن گے سبحان اللہ دینے جمعے دے حسن بازارو سی دینے جمعے دے حسن بازارو سی دینے جمعے دے حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی دینے جمعے دے حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی کیا گفٹ پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے کیسے نظارے ہونگے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم قاصرات الطرف لم يتمسهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان اللہ تکبیر عظمت مصطفیٰ عظمت قرآن عظمت قرآن عظمت صحابہ شان صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ اللہ میں صدقے جاواں قربان جاواں جنت بھی لبے تے جنت دے اندر پروٹوکول بھی لبے جنت بھی لبے تے جنت دے اندر عزت بھی لبے جنت بھی ملے تے جنت دے اندر عظمتاں تے بلندیاں تے شاناں بھی ملن تو ملن گیاں جدوں اپنیاں نمازاں دی حفاظت کران گے اللہ اکبر نمازی بن جو عزت چاندے ہو دنیا دی عزت بھی نماز دے اندر ہے آخرت دی عزت بھی نماز دے اندر ہے بے نماز دنیا تے بھی ذلیل ہے قبر دے اندر بھی ذلیل ہے حشر دے اندر بھی ذلیل دلائل اللہ دی قسم میرے دل و دماغ دے اندر درجنوں حدیثاں گردش کر رہی ہیں درجنوں قرآن پاک دیاں اتنا گردش کر رہی ہیں لیکن میں بطور دلیل دسنا چاہنا عزت دماغ دے اندر اے معاشی
کامیابی نماز دے اندر ہے اگر اج معاشی بحران دا شکار ہاں تے او دی وجہ بے نمازی ہے من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا فرمایا کائنات دے لوگو تسی میرے ذکر تو منہ پھیر لیا میں تہاڈی معیشت تنگ کر دیتی ہے آئیے اپنی معیشت مضبوط کرنی ہوئے پنج پیڑیاں دیا مالکا اور مربے دیا مالکا اور کارخانے دیا مالکا اور فیکٹری دیا مالکا اور پلازیاں دا مالکا آج رون ہے میری پوری نہیں پیندی بجلی دے بل پورے نہیں ہوندے فصل دا ٹھیکہ پورا نہیں ہوندا آئیے اگر فصل دا ٹھیکہ پورا کرنا چاہنا ہے اگر اپنے کارخانے تے فیکٹری نو پراپر عزت والا اور کامیاب کاروبار بنانا چاہنا ہے پھر نمازی بڑھنا پڑے اللہ اکبر اللہ اگر نماز تو دور ہوئے گا پھر ذلیل ہوئے گا رب دے قرآن دا فیصلہ حق کے سچ ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا نماز دے اندر معیشت دی مضبوطی ہے نماز بندہ معاشی طور تے اللہ دی قسمیں استحکام دے اندر نہیں رہ سکدا ہن تساں سوال کرو گے حضرت جی امریکہ دے عیسائیاں نے انگلینڈ دے یہودیاں نے پوری دنیا دے غیر مسلمان نے ایتے نماز نہیں پڑھ دے انہاں دی معیشت بڑی مضبوط ہے انہاں دا ڈالر انہاں دا پاؤنڈ بڑا مضبوط ہے آخر وجہ کیا ہے میں کیا نماز دا حکم میرے دے نماز دا حکم مسلمان دے یہودی واسطے نماز دا حکم نہیں عیسائی واسطے نماز دا انہاں دے دین دے مطابق جو انہاں دا معاملہ ہے لیکن ساڈے دین دے مطابق ساڈے تے 5 وقت دی نماز فرض ہے ساڈے تے حکم لاگو ہے نماز پڑھا گے معیشت استحکام دی طرف جائے گی اگر نماز نہ پڑھا گے تے استحکام پا سکدے نہیں پا سکدے دنیا دا بھی پروٹوکول ملے نماز دی وجہ کر کے اللہ اکبر اللہ آخرت دا پروٹوکول ملے نماز دی وجہ کر کے اور آخرت دے اندر ذلت ہوئے گی اس بندے واسطے جڑا بے نماز بڑھ کے جائے گا نحشرہ یوم القیامت اعمی اس بدبخت نو انیا کر کے اٹھایا جائے گا روے گا کرلاوے گا ہائے کاش میں دنیا تے نماز پڑھدا ہوندا ہائے کاش میں دنیا تے نمازی ہوندا معذرت دے غصہ نہ کرو بڑی محبت نال تشریف لے کے آئے ہو میں اللہ دی قسم ایک گل سمجھا کے جانا چاہنا ایک درد سمجھا کے جانا چاہنا اس مجمع دے اندر تقریباً میں بڑی کل کر دے تے اللہ میں نو معاف کرے 50% ایسے لوگ بیٹھے نے جڑے نماز نہیں پڑھ دے جڑے نماز دے نیڑے نہیں جاندے یار یہ جلسیاں دا فائدہ تا ہوئے گا انہاں کانفرنساں دا فائدہ تا ہوئے گا جدوں اسی نمازی بڑھاں گے اور تیسری ذلت بے نماز بندے واسطے فرمایا فخلف من بعدہم خلق اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا فرمایا انہاں بے نماز بندیاں نو غیا دے اندر سٹ دتا جائے گا بعض مفسرین نے لکھی ہے غیا جہنم دی ایک وادی ہے جتے جہنمیاں دا گند اور پیپ جائے گا اوتے بدبخت بے نماز جائے گا ایتھے ٹبران دے ٹبر بے نماز کرام دے کار بے نماز پنڈان دے پنڈ بے نماز اللہ اکبر اللہ کار پرے ہوئے نے مسیطاں ویلیاں نے آئیے نماز بن جائیے نمازی بن جائیے عزت ملے پروٹوکول ملے تو جو کہنا اور کڑے خوش نصیب نے جنہاں نو جنت بھی ملے تے جنت دا پروٹوکول بھی ملے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اگے گل وداواں یا نمازی آج سناواں تو میرا خیال ہے میں موضوع مکائی لواں تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا ہے جڑے جنتی لوگ نے انہاں نو عزت ملے گی کہ سب تو پہلا نمازی بندہ جائے گا اللہ نے پکاریا جائے گا ہے جنت دے دروازے نمازی آ جائے اس دروازے باب الصلاۃ دل داخل ہو جا مجاہد آ جائے گا انہوں باب الجہاد دل داخل کیتا جائے گا اللہ دعا کرو پوری دنیا دے اندر جتھے جتھے مجاہد جہاد کر رہے ہیں اللہ انہاں دی مدد فرمائے اے تازی کل پرسوں دی خبر حماس فلسطین دا دفاع کرنے والے اللہ انہاں دی مدد فرمائے اللہ انہاں دی نصرت فرمائے اسرائیل گنڈا اسرائیل بدماش اللہ دی قسمیں انہاں نو ناکو چنے چبوا دیتے نے اور لوگاں نو دست دیتے ہیں اگر کوئی اس اثر اسرائیل بدماش کو تسلیم کر دے اس بے ضمیر دی ضمیر دی گل لیکن انہاں غیرت مند لوگاں نے باہر نکل کر دسیے حالے تک اس قوم دے اندر اس امت دے اندر غیرت مند لوگ موجود
موجود نے جڑے کفار دے خلاف اے سینہ شیشہ پلائی دیوار بن کے کھڑے ہو سکتے نے اسی دعا گواں اپنے انہاں لوگاں واسطے جڑے فلسطین دے دفاع واسطے اج جناب لوگ اٹھ پے نے جی اے خون ریزی ہو رہی ہے اے نجائز ہے انہاں بے ایماناں نو نظر نہیں آندا اے جدوں ہر رمضان دے اندر 2,500-3,000 نوجواناں نو مسجد اقصی دے اندر داخل ہون تو روکن دی وجہ کر کے شہید کر دیتا جاندا ہے او تو خون ریزی نظر نہیں آندی اے ہندو کتا اے عیسائی کتا اے یہودی کتا انہاں دا خون بہے ساری دنیا نو تکلیف ہوندی ہے مسلم لیڈر دی تڑپ دینے تے مسلماناں دے خون دی قیمت ہی کوئی نہیں مسلماناں دے خون دی کوئی عزت احترام ہی کوئی نہیں یعنی انشاءاللہ اللہ وقت لیان والے اسرائیل بدماش ذلیل ہوئے گا دنیا دا سب تو بڑا دہشت گرد اسرائیل اے برباد ہوئے گا ذلیل ہوئے گا مسلمان عزت پان گے اللہ جہاد کرن والے انہاں نو باب الجہاد دنو عزت نال پروٹوکول نال آوازاں پہن گیاں روزے رکھن والے انہاں نو عزت نال پروٹوکول نال جنت نو آوازاں پہن گیاں اے کائنات دے لوگو روزے رکھن والے بھی باب صدقہ کرن والے باب صدقہ دندرو اور حدیث نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ بیان کر دینے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما رہے ہیں آپ حدیث ارشاد فرما رہے ہیں کہ میرے پیغمبر دے صحابہ بیٹھے نے نبی پاک نے صلوات و سلام دے یار بیٹھے نے میرے پیغمبر دے پروانے بیٹھے نے تے انہاں پروانیاں دے اندر نبی پاک دا یار خاص ابو بکر بھی بیٹھے نے صدقے جاواں قربان جاواں کیا مندر ہوئے گا میرے محبوب حدیث ارشاد فرما رہے ہونگے اس صحابہ سامنے بیٹھ کے سن رہے ہونگے ہے توڑے چہرے ہیں تے میں نے رونق نظر آ رہی ہے میں قرآن پاک دیاں آیتاں پڑھیاں نے توڑے چہرے کھل گئے نے میں سونے دیاں حدیثاں پڑھیاں توڑے چہرے روشن ہو گئے نے کیا مندر ہوئے گا جدوں سونے دی زبان چو حدیثاں نکل دیاں ہونگیاں تے نبی پاک دے یار آپ دی زبان وچوں پھل چگ دے ہونگے میرے پیغمبر دیاں حدیثاں سن دے ہونگے اور کیسا دور ہوئے گا کیسا زمانہ ہوئے گا خیر القرون کرنی آپ نے فرمایا سارے زمانے چو میرا زمانہ بہتر گل آئیے محبت ادار کریے نبی دا زمانہ خندہ بخت سخانہ خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ نال پاڑے ذوق نو ہی ذرا دادا کریے نا تاکہ جاگ دے رہو یہ نہ سمجھو کہ کاری صاحب ڈران دے ہی بہن ہے اللہ اکبر اللہ نبی دا زمانہ خندہ بخت سخانہ خندہ حسن و حسین دا سامنے نانا خندہ مدنی دی دید خندی اکھیاں دید خندی مدنی دی دید خندی اکھیاں دید خندی اکھیاں دید خندی مسجد نبوی وچ نیتے آنا جانا خندہ ہم مسجد نبی دے نام تے کہہ دے سبحان اللہ اللہ تو انہوں ایسے سال ہی لے دے اللہ جنہیں آکے بیٹھے نے انہاں دی جیب وچ پیسے بھی کوئی نہیں تے بینک اکاؤنٹ وچ بھی کوئی نہیں لیکن اللہ مدینے تے مکے پیسے نال نہیں جایا جاندا تیری رحمت نال جایا جاندا اوتھے کیویں جایا جاندا ہے اللہ دی قسمیں میں تحدیث بن نعمت دے طور تے گل سنان لگا میں نا الحمدللہ ساڑھے پائی احسان اللہ سکھیرہ صاحب تشریف فرما نے جنوری میں عمرہ کرن واسطے گیا انہاں نے اتھے ملاقات ہوئی تے غالباً میرے خیال 9 تاریخ سی میں جمعہ پڑھا رہا سا فیصل آباد عائشہ مسجد اندر میں شعر پڑھے مکہ مدینے دی عظمت دے تے میں دلوں ہی نہ واد نکلی اللہ سونیا ہے کو تھوڑے دن رہ گئے حج وچ ایسے سیزن لے جائیں تے تیرے کے کیڑی مشکل ہے میں وہ دعا تو بعد پھر بھی پاسپورٹ بنیا آیا سی تے میں اتوار والے دن پاسپورٹ دیتا شوار والے دن ویزا لگیا تے منگل والے دن حج تے چلا گیا اے او دی رحمت نال جایا جاندا ہے پیسے نال جایا جاندا اللہ اکبر اللہ دعا کردے رہنا چاہیے چاچا دی دعا پتہ نہیں کیڑے ویلے آمین قبول ہو جانی ہے کیڑے ویلے دعا قبول ہو جانی ہے اللہ مسجد نبی وکھائے مدینہ وکھائے اللہ نبی دا زمانہ خندہ بخت سخانہ خندہ
حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سبحانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا آقا مہمان ہوندا اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھری کسے شام ساڈے گھری مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا جڑا جملہ پڑھنا چاہنا تیرے دل دیاں تیمہ تک جا کے ٹھنڈ پائے گا مدینے دی گلی ویندا عثمان علی ویندا مدینے دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیق تے عمر نال صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا یہ دن بھی بڑا جملہ زاغرات لاڈیاں نل جنتی شہزادیاں نل زاغرات لاڈیاں نل جنتی شہزادیاں نل جنتی شہزادیاں نل چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا عتیق میں تاری جاندا احمد میں تاری جاندا مدینے وچ مار جاندا احمد میں تاری جاندا مدینے وچ مار جاندا مدینے وچ مار جاندا پڑھ دے جنازہ آقا پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام عظمتاں دیتی آپ دی زبان تے درنا کھول کے رہنے آپ حدیث ارشاد فرما رہے آپ جنتی لوگاں دا پروٹوکول بیان کر رہے کہ میرے پیغمبر دا یار غار بیٹھے نے نبی پاک دے ابو بکر بیٹھے نے صدیق بیٹھے نے ہائے اس کائنات دے اندر نبیاں تو بعد افضل البشر بیٹھے نے اس کائنات دے اندر بڑی عزت والی ہستی بڑے احترام والی ہستی بیٹھے نے اللہ اکبر اللہ جنہاں کو اللہ تعالیٰ نے ایک آیت دے اندر کئی مرتبہ مخاطب کیتا تے تذکرہ کیتا
کیتا وہ ہستی بیٹھے نے نبی پاک دی زبان وچوں جنت دا تے جنت دے دروازیاں دا ذکر سن دے پہلے تے کہندے نے سونیو تسی دسنے پے ہو نمازی نماز والے دروازے وچوں مجاہد جہاد والے دروازے وچوں روزے دار روزے والے دروازے وچوں صدقے والے دروازے وچوں محبوب جی کوئی جدا بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں آجا باب الصلاۃ دے اندروں گزر جاؤ آجا باب الجہاد دے اندروں گزر جاؤ آجا باب الریان دے اندروں گزر جاؤ آجا باب الصدقہ دے اندروں گزر جاؤ آجا باب الایمن دے اندروں گزر جاؤ آجا باب القاظمین الغیظ وال گزر جاؤ آجا باب الوالد دے اندروں گزر جاؤ سونیا کوئی جدا بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازے وچوں آوازاں پین گیاں میرے پیغمبر نے لب کھولے رحمت کائنات نے موتی رولے کائنات نے امام دی سچی زبان وچوں قیمتی جملے نکلے میرے پیغمبر فرماندے نے ابو بکر نعم و ارجو نعم و ارجو نعم و ارجو ان تکون منہم ابو بکر جنہ خوش نصیباں جنت دے 8 دروازیاں وچوں آواز پے گی مینوں امید ہے انہاں دے اندر میرا ابو بکر بھی شامل ہے نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ابو بکر مینوں امید ہے جنہاں نوں جنت دے دروازیاں تے پروٹوکول ملے گا انہاں دے اندر میرا ابو بکر تو بھی شامل ہے اللہ آج کوئی اٹھ کے حضرت ابو بکر دے بارے بکواس کرے وہ کتنا بدبخت ہے کتنا گندے تے پیڑے عقیدے دا مالک ہے حضرت ابو بکر دے بارے گلاں کر دے ابو بکر تے او پروٹوکول والا جنتی ہے جدے جنت دے 8 دروازے منتظر ہون گے اللہ اکبر اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے اے پروٹوکول دا ذکر کیتا اے اللہ تعالی نبی پاک نے کلا اس پروٹوکول دا ذکر نہیں کیتا بلکہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر ایک اور مقام تے جنتیاں دے پروٹوکول دا ذکر جنت بھی لبے تے جنت دے اندر پروٹوکول بھی لبے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وسیق الذین اتقوا وسیق الذین اتقوا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم سلام علیکم پروٹوکول دے سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین اللہ فرماندے نے جڑے دنیا تے رہ کے میرے کولوں ڈر دے رہے تقوی اختیار تقوی دا معنی پرہیز گناہاں تو پرہیز کر دے رہے شراباں تو پرہیز کر دے رہے زنا تو پرہیز کر دے رہے مجریاں تو پرہیز کر دے رہے گاڑیاں تو پرہیز کر دے رہے رشوت تو پرہیز کر دے رہے سودی کاروبار تو پرہیز کر دے رہے 2 نمبریاں تو پرہیز کر دے رہے ایک گناہ تو پرہیز کر دے رہے فرمایا جنت دے دروازیاں تے پروٹوکول لگ جائے گا سیک الذین اتقوا ربهم الى الجنة زمرا انہاں جنتیاں نو پروٹوکول دے اندر گروہاں دی شکل دے اندر چلایا جائے گا چلتے چلتے جنت دے دروازیاں تے پہنچ جان گے جنتی پتہ کی کہن گے سلام علیکم نالے دروازے کھول دے جان گے نالے سلامیاں پیش کر دے جان گے اللہ اکبر اللہ کہندے جان گے تواڈے تے سلامتی ہوے خوش ہو جاؤ ہمیشہ جنت دے اندر داخل ہو جاؤ پروٹوکول جنتیاں دا جنت بھی لبے تے جنت دے اندر پروٹوکول بھی لبے ہن میں جڑی حدیث بخاری دی پڑھی او دے اندر 4 دروازیاں دا ذکر ہے آئیے 4 دروازے رہ گئے جنت انشاءاللہ پھر کس دن تعارف کراواں اے 4 دروازیاں دی گل سناواں تے گل مکاواں نبی پاک نے صلوات و سلام نے فرمایا رحمت کائنات فرماندے نے ہن قیامت دا دن ہوئے گا میں چلدا اپنے رب دی بارگاہ دے اندر جاواں گا میرے تواڈے پیر رب دی بارگاہ کدوں جان گے میدان معاشر دے اندر جدوں لوگ میرے
میرے پیغمبر دے کول کٹھے ہو کے آ جان گے سارے نبیوں کو جواب مل جائے گا ہر نبی کہیں گا میرے تو علاوہ کسی اور کولے چلے جاؤ حضرت آدم کہیں گے میرے تو علاوہ کسی اور دے کولے چلے جاؤ حضرت نوح کہیں گے میرے تو علاوہ کسی اور کولے چلے جاؤ حضرت موسیٰ ابراہیم کہیں گے میرے تو علاوہ کسی اور کولے چلے جاؤ حضرت عیسیٰ کہیں گے اذقبوا الی محمد صلی اللہ علیہ وسلم جاؤ محمد کولے چلے جاؤ صلی اللہ علیہ وسلم لوگ چل دے میرے پیغمبر قرآن گے آکے نبی پاک دیاں دو خوبیاں بیان کرنگے ایک تے سونے ہو بڑی ذات گناہاں تو پاک ذات بڑی ذات معصوم عن الخطا ذات تے دوسرا سونے انت خاتم الانبیاء اللہ نے تنو خاتم الانبیاء بنائے اللہ کیا کیویں آئے ہو کی کہندے ہو سونے ہو ساڑی سفارش کر دیو میرے پیغمبر چل دے اللہ دی بارگاہ دے اندر جان گے نبی پاک فرماتے نے میں مقام محمود تے جا کے سارے سجدے سے اندر رکھ دیواں گا پتہ نہیں میں اپنے رب دی کنا جملیاں نال تعریف کراں گا میرے رب مینوں اپنی تعریف دے کلمات سکھاندے جان گے میں اپنے رب دیاں تعریفاں کردا جاواں گا میں اپنے رب دیاں تعریفاں بیان کردا جاواں گا پھر رب دی رحمت جلال دے اندر آئے گی اللہ فرمان گے ارفع راسک یا محمد سونیا سر اٹھانا او پیاریا سر اٹھانا سونے اپنا سر مبارک اٹھاؤ نا سوال کرو میں عطا کراں سفارش کرو میں قبول کراں اللہ اکبر اللہ یہ شاعر یاد آئے بڑا سونا ترجمہ کیتا رب نے کرم دی چھان کرنی ہے نعرہ تکبیر ہتھاروں بلند کر کے نعرہ تکبیر عظمت صحابہ سیرت النبی عظمت مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب وہ سینہ ٹھنڈا آیا کہ نہیں پھر کہو سبحان اللہ رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم آقا ہاں کرنی سر سجدے وچوں چک لے سونا سر سجدے وچوں چک لے مٹھڑا سر سجدے وچوں چک لے پیارا میں کوئی تینوں نہ کرنی ہے میں کوئی تینوں نہ کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے نبی پاک بتا کی کہنے گے پہلے بخش دے اللہ امتی میرے پہلے بخش دے رب امتی میرے دوجی گل میں تاں کرنی ہے دوجی گل میں تاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے اور بڑا قابل توجہ جملہ اللہ اپنے پیغمبر نو کہن گے سونیا جیڑا تیریاں منداریاں پیاریا جیڑا تیریاں منداریاں سونیا جیڑا تیریاں منداریاں اساں جنت اس دے نا کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے اللہ فرمان کے سنیو ساروں اٹھاؤ سوال کرو میں عطا کراں سفارش کرو میں قبول کراں نبی پاک اپنی امت دی سفارش کرنگے اللہ فرمان کے جاؤ سنیو تواڈے نال تواڈے 70,000 امتیاں نو بغیر حساب و جنت دا داخلہ دے دیتا انہاں نو نال لے لو تے باب الاحمد دنرو جنت دندر داخل ہو جاؤ جنت بھی لبے تے جنت دندر پروٹوکول بھی ہونا نالو وڈا پروٹوکول کنہ نو لبنا ہے جڑے جنت دندر سب تو پہلا محبوب دنال بغیر سب جنت ویج جان گے دعا کرو اللہ سانو یونت شامل فرمائے 5 دروازے 6واں تو جو کرنا رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک موقع تے فرمایا رحمت کائنات فرماندے نے باپ جنت دا دروازہ ہے باپ جنت دا باپ جنت دا ایک باری بولو باپ جنت دا باپ جنت دا باپ جنت دا جنت ماں دے قدمہ تھلے سن دے رہن دے ہو اللہ اکبر باپ جنت دا باپ جنت دا دروازے جے ماں دے پیران دے تھلے جنت تے ابو دا ابو نو اللہ نے اے مقام دیتا ہے اللہ نے باپ نو اے مقام دیتا ہے جنت دا دروازہ بڑھا دیتا ہے باپ نو اللہ اکبر اللہ قدر کریا کر اپنے باپ دی احترام کریا کر اللہ دی قسم ہے پورا موضوع سلیکٹ کرن دی وجہ سیرت النبی کانفرنس موضوع تلی تسیر عالم والا پاک پتن دے اندر ہو دی وجہ پھر پاک پتن دے ایت موضوع تلی دے قریب ایک پنڈ ہوتے واقعہ پیش آیا تو سامنے کیا سوشل میڈیا تے فیس بک تے یوٹیوب تے واٹس اپ گروپان دے اندر ایک بدبخت بیٹا ہے کہ اپنے سفید والا والے باپ دے چہرے تے جتیاں مار دا پہ آئے انج کہہ لو اپنی جنت دے دروازے نو جتیاں مار دا پہ آئے چھٹا بدبخت ہے جڑا اپنے باپ دی توہین کر دائے جڑا اپنے باپ دی گستاخی کر دے وہ دے نالو بڑا ظالم کڑا ہو سکدے میں کہنا تو تے جتیاں ماریاں نے اللہ دی قسم باپ تے اس دن ہی مر جاندا ہے جس دن بیٹا باپ دے سامنے اکھاں چک لوے باپ دا تے اس دن ہی مرنا ہو جاندا ہے جس دن بیٹا باپ دے سامنے کوڑیاں پا لوے باپ دا تے اس دن ہی مرنا ہو جاندا ہے تو بیٹا باپ دے سامنے اچھی بول پوے باپ دا تے اس دن ہی مرنا ہو جاندا ہے جس دن بیٹا باپ دیاں گستاخیاں کر لگ دے جتیاں چکنا تے دور دی گل ہے باپ نو تے باپ دے باپ نو تے بیٹے دیاں نظریں ہی مار چھڑ دیاں نے باپ نو تے بیٹے دیاں جتیاں ہی مار چھڑ دیاں نے باپ نو تے بیٹے دیاں بولیاں ہی مار چھڑ دیاں نے اس سے واسطے تے اللہ نے قرآن پاک دے اندر فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا فرمایا تیرے رب دا فیصلے عبادتاں کلے اللہ دیاں کرنیاں نے اللہ تے ماں باپ دی خدمت کرنی ہے اگر تواڈی زندگی دے اندر تواڈی امی دی خدمت دا موقع مل جائے تواڈی زندگی دے اندر تانوں تواڈے ابو دی خدمت دا موقع مل جائے یا دوواں دے اندر دوواں دی خدمت دا موقع مل جائے یا ایک دی خدمت دا موقع مل جائے اور جتیاں مارن والے ہو باپ نو اور چڑکاں مارن والے اپنے باپ نو مندے بولن والے اپنے باپ نو اے قرآن دا ذرا اصول لے کے لے جاؤ اے قرآن دا قانون لے کے لے جاؤ اے قرآن ایک حد لگا دیتی ہے اے قرآن ایک ریڈ لائن لگا دیتی ہے فرمایا فلا تقل لهما اف فلا تقل لهما اف فلا تقل لهما اف اپنے باپ نو اف بھی نہیں دے کہنا اپنے باپ نو اچھی بھی نہیں دے کہنا کیوں دی وجہ اے وے کائنات دے لوگو ایک باپ ہی ہے جڑا آپ تے موچیاں والا کام کر دے تے پتر نو پولیس افسر بنوا دیندا ہے آپ تے نائیاں والا کام کر دے تے پتر نو ڈاکٹر بنا دیندے اے باپ ہی ہے جڑا آپ سر تے تگاریاں چوکے تے بیٹے نو پروفیسر بنا دیندے اے باپ ہی ہے جڑا کائنات دے لوگوں اے بینک دے سامنے چوکیدار بن کے کلے کلے بندے دیاں چڑکاں تے گاڑاں سن کر کے اپنے پتر نو بڑا بڑا افسر بنا دیندے میں تے اس واسطے پورے پاکستان دے اندر کہنا پھرنا وا کہ نرالی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں ہمارے خواب
ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے نرالی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے سبھی رشتے پیارے ہیں مگر اولاد کی خاطر سبھی رشتے پیارے ہیں مگر اولاد کی خاطر کسی سے ہو نہیں سکتی کسی سے ہو نہیں سکتی جو محنت باپ کرتا ہے جو محنت باپ کرتا ہے نرالی ساری دنیا باپ کیے باپ ٹر گئے یہ بچے روندے پھر دینے تے کہندے پھر دینے غم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا جب آپ تھے رونق میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے کوئی آتا نہیں لینے بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے ماں کہتی ہے یہ کہہ گئے کر روتی رہتی گئے یتیمانو پالنا ماں واسطے مشکل ہو جاندے گل گل تے بچے سوال کر دینے گل گل تے بچے زد کر دینے تے ماں دوسرے پاس منہ کر کے رو لیندی ہے اللہ اکبر اللہ آ جائیں گے ماں کہتی گئے یہ کہہ گئے کر روتی رہتی گئے ہم جاتے گئے گھبرا بابا ایک بار تو لوٹ گیا بابا فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما فرمایا انہوں جتیاں مارنا تے دور دی گل چڑک بھی مارنی اف تک بھی کہنا جدو بلانا ہے عزت نل بلانا ہے 6 دروازیاں دا ذکر کیتا ہے 2 رہ گئے جنت اور انشاءاللہ یہ 2 دروازیاں دا ذکر آئندہ سال کرانگے اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے امید ہے انشاءاللہ سانو بھی اللہ انہاں لوگاں شامل کرے گا جنہوں جنت بھی ملے گی تے جنت دا پروٹوکول بھی ملے گا اللہ کتاب و سنت دے مطابق جی میں سنانا ہے انشاءاللہ اللہ تعالیٰ ساڑی حاضری قبول و منظور فرمائے جنہ جوانہ نے جنہ بھائیاں نے اس خوبصورت بزم نو سجایا اور اپنا قیمتی پیسہ اور وقت صرف کیتا بھائی اجمل بھٹا صاحب بھی ساڑے بھائی تشریف لے کے آئے اور ساڑے بڑے ہی پیارے بھائی ساڑے محسن ساڑے پیارے ساڑی جند جان حاجی جعفر منصور صاحب امی پور بنگلہ فیصل آباد تو تشریف لے کے آئے اللہ تعالیٰ حاجی صاحب نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور اے اعلان ہے جامع مسجد بلقیس اہل حدیث طبہ سلطان پور بستی حافظ آباد قاری نیاز الرحمان یزدانی صاحب تشریف لے آئے نے یا امین ربانی صاحب قاری ریاض محمود ثاقب صاحب اور حافظ فیاض احمد ربانی صاحب قاری خوشی محمد اظہر صاحب انہاں دی سجائی ہوئی خوبصورت بزم سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس 24 اکتوبر بروز منگل مغرب دی نماز تو بعد انشاءاللہ کانفرنس ہو رہی ہے جس دے اندر شیر اسلام حافظ محمد یوسف تھوری صاحب للکار شہید خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب ولی کامل حضرت مولانا علامہ عبد المنان راسک صاحب حافظہ اللہ اور
خطیب پاکستان مبلغ اسلام قاری محمد یاسین حیدر صاحب مبلغ اسلام، خطیب اسلام قاری محمد الیاس مدنی صاحب مبلغ اسلام، حضرت مولانا حافظ حبیب الرحمن ضیاء صاحب خطیب پاکستان، مولانا اکرم شذاب صاحب، اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا 24 اکتوبر بروز منگل مغرب دی مات تو بعد سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے۔ اللہ اس کانفرنس کو کامیاب فرمائے، احباب دی محبت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ساڈے اس علاقے دا عظیم ادارہ جامعہ اشاعت الاسلام 149 ای بی عارف والا سائیوار روڈ عظیم و شان سالانہ اہل حدیث کانفرنس ہو رہی ہے، ولی کامل اور فضیلت الشیخ۔ میں انہاں دا اعلان کرن تو بعد ایک درخواست کراں گا، جتنے احباب تشریف لے کے آئے جے نا، اللہ دی قسم چوک کے کہنا وا اوتھے جایا جے، تقریر تے چلو انہاں جو کرنی بزرگاں نو ویکھن دا بڑا ثواب ہے، بڑے خوبصورت بڑے نیک اور اللہ دے ولی بندے، ولی الرحمن سارے جانا جے، زیارت کریا جے تانوں زیارت کر کے سکون نہ ملے، اللہ دی قسم چوکے کہنا میں اپنی جیب جو تانوں کرایا دیاں گا ایسے نیک لوگاں دی زیارت۔ پھر انشاءاللہ گفتگو سنو گے، تہاڈا امام تازہ ہوئے گا حضرت حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالی، اللہ شیخ صاحب دا سایہ تا دیر ساڑی جماعت تے سلامت رکھے، اور رئیس جامعہ سلفیہ حضرت علامہ پروفیسر محمد یاسین ظفر صاحب حافظہ اللہ شیر پنجاب، رئیس المقررین حضرت مولانا منظور احمد صاحب، اور یادگار اسلاف بزرگ عالم دین حضرت مولانا بہادر علی صاحب صاحب حافظہ اللہ۔ انشاءاللہ 14 اکتوبر بروز ہفتہ عشاء دی نماز کے بعد سالانہ اہل حدیث کانفرنس ہو رہی ہے۔ ساڑھے بھائی سعید ضیاء صاحب تشریف لے کے آئے نے، سارے ساتھی اس پروگرام کے اندر ضرور شرکت کرنا اور بزرگان دی زیارت کرنا۔ بھائی آئے نے سپیشل وہ 2 جملے کہہ رہے نے، سنا دیں فکر آخرت، تھکے تے نہیں بیٹھے۔ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، کنے سانو رونا ہے۔ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، کنے سانو رونا ہے۔ جس دن اگلے جہان والی جاویں گا، اے میٹ لیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا، تیرے کی سے لگ دے میرے کی سے لگ دے، کول نہ کھلونا ہے، کنے یاد کرنا تے کنے تینو رونا ہے، کنے تینو رونا ہے۔ نہیں یقین آمدہ موضع تلی دے قبرستان چلیا جا کر، قبرہ بے کے غور کریا کر، او زبان خال نہ لوازہ لگا دیا نے، اساوی نہیں رہنا صدا قبرائیں کہم دیاں، مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں ہو رہندیاں، قبرانی مٹیاں نو صدا کنے ڈھونا ہے، قبرانی مٹیاں نو صدا کنے ڈھونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، کنے سانو رونا ہے۔ دنیا دے سب یار سجن بیلی چھڑی جانا وا، دنیا دے سب یار سجن بیلی چھڑی جانا وا، رہندا سا جتھے میں حویلی چھڑی جانا وا، اللہ جان میرے نال اللہ جان تیرے نال اگے کے ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے۔ کر غور تو غت دیاں انگلیاں تے انہاں اندر فرق ضرور ہے، انج فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے تے کوئی تنگے تن دیاں کپڑیاں تو کوئی کھا
آقا مغرور ہے، اس بات یاد رکھ تو مسلم، ہر ایک نے مرنا ضرور ہے۔ تے کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش مغل چلیا، کوئی پڑیا ناز تے نخریاں وچی، کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی بھل گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد گھل چلیا، اتے گھر کوئی یار مسافر گئے، کوئی اج چلیا کوئی کل چلیا۔ اللہ سانو آخرت دی تیاری کرم دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائی چودھری محمد سعید دلو صاحب کافی بیمار نے، بیماری دے باوجود تشریف لے کے آئے، اللہ اس بھائی نو شفا عطا فرمائے۔ اسی طرح مامو جی محمد اسلم وہ بیمار نے، اللہ انہوں نے شفا عطا فرمائے۔ ریاض قریشی صاحب تشریف لے آئے، انہوں نے والدہ محترمہ بیمار نے، اللہ انہوں نے شفا کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ حاضری قبول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔